السلام علیکم دوستو، اسیں ایس ٹائم موجود ہاں دریائے راوی دے پل تے، کمالیہ روڈ، چیچہ وطنی ٹول پلازہ۔ تے آہ سامنے جناب چیچہ وطنی ٹول پلازہ نظر آ رہیا۔ تے ایہہ جناب دریائے راوی دی سپیڈ بہت تیز ہے، پانی بہت تیز آ گیا، فل پانی چڑھیا ہویا اور پانی آبادیاں چ وی نکل چکیا۔ اج 31 اگست 2025 تے شام the time ہے۔ تہانوں اسیں مناظر دکھا رہے ہاں لائیو اس دے راوی پل دے، ٹھیک ہے۔ ایہہ تسیں دیکھ رہے ہو، تہانوں کلوز اپ کر کے دکھانے آں۔ ایہہ دیکھو، جس جگہ تے پہلے پانی بالکل نہیں سی ہوندا، تھلے فصلاں بیجیاں سی، ایہہ اس جگہ تے دیکھو کہ پانی پل توں صرف فٹ ڈیڑھ تھلے رہ گیا۔ تے بس دعا کرو، اللہ پاک ساڈے تے رحم کرے۔ ایہہ جناب بہت ہی خطرناک صورتحال ہے پانی دی، کیونکہ پانی اس ٹائم جیہڑا اتنا زیادہ چڑھیا ہے، ایہہ سول آبادیاں، باہر آبادیاں دے وچ کافی زیادہ پانی پھیل چکیا ہے۔ ایہہ دیکھو، تہانوں دکھا رہے ہاں، دوجی سائیڈ تے راوی تے بائیں سائیڈ تے کمالے والی سائیڈ تے پل توں ایہہ جناب دیکھو کتنا زیادہ ادھر پانی پھیل چکیا آبادیاں دے وچ، بہت زیادہ دور تک پانی چلا گیا۔ تے اس صورتحال دے وچ تھوڑا جیہا تمام دوستاں نوں، تمام لوکاں نوں، جیہڑے لوک متاثر ہو رہے آ، اوہناں واسطے باقی دوستاں نوں چاہیدا اوہناں the help کرن تے اوہناں واسطے دعا وی کرن اور جو کجھ ہو سکے اوہناں دی مالی مدد کرن۔ بہت شکریہ، اللہ حافظ۔